نہیں رہ سکتی. یعنی کہ اگر حضرت ابراہیم علیہ السلام دے والد ماجد نو نعوذ باللہ من ذالک مشرک منیا جائے تو پھر میرے مصطفیٰ کریم علیہ السلام دی عزت و نمو سے ہوتے بھی حرف ہوندہ ہے. کیونکہ میرے مصطفیٰ کریم نے فرمایا کہ میں پاک پشتاں دے وچوں پاک رحمہ دے وچ منتقل ہوندہ ہویا آیا. فرمایا میرے والدین تو لگ کے میری ماں تو لگ کے بی بی حوا تک, میرے والد عبداللہ تو لگ کے جناب آدم تک, میرے والدین وچوں کوئی بھی مشرک بھی نہیں, کوئی بھی زنا دے قریب نہیں گیا. فرمایا میں پاک لوکاں دے وچوں پاک تشریف لے کے آیا کہ جڑی میری نسل دے وچ میری آل ہوئے گی قیامت تک اللہ نے انہاں نو بھی پاک فرما دیتا ہے. لہذا یہ عقیدے دی بات ذہن دے اندر رکھو. لوگ دیکھو نا سوشل میڈیا دا دور ہے, لوگ پوسٹاں لا دیندے نے جناب نوح علیہ السلام دا پتر او جناب کافر ہو کے مریا, اللہ دا پیغمبر کچھ نہ کر سکیا. ابراہیم علیہ السلام دا والد نعوذ باللہ من ذالک او جناب مشرک سن, ابراہیم کچھ نہ کر سکے. ایک کسے بد عقیدہ دا عقیدہ تے ہو سکتا ہے, اہل سنت دا عقیدہ ہوئے کہ جتھے جتھے میرے کملی والے تشریف لے کے آئے اللہ نے پاک پشتان دے بچوں پاک رحمہ چے میرے مصطفیٰ کریم نو منتقل کیتا ہے. اس وجہ تو اسی اپنا ایمان بچاؤں دیا اپنے مصطفیٰ کریم دے جتنے بھی آباء و اجداد نے, کیونکہ ابراہیم دی نسل دے وچوں میرے مصطفیٰ تشریف لے کے آئے اور جنہ دی نسل ابراہیم سن انہاں دا نام تارخ سی اور او ایک صحیح العقیدہ مسلمان سن, اللہ نو ایک منن والے سن. اللہ دی عزت قسم میں اہل سنت دا عقیدہ ہے کہ جدی اندر ایمان بچایا جاندہ ہے اور اللہ دے قرآن تے عمل کر کے محمد عربی دی عزت و نموز دا دفاع کیتا جاندہ ہے. لہذا ایک گل ذہن اندر رکھو کہ جناب ابراہیم دے والد انہاں دا نام ایک تے آزر نہیں سی, ابراہیم دا چاچا سی. آپ دے والد دا نام سی تارخ, خید نال تارخ, اے حضرت ابراہیم دے والد دا نام سی. اور اللہ دی عزت دی قسم ہے اللہ نو ایک منن والے, اللہ دی توحید دا اعلان کرنے والے, اللہ دی ربوبیت دا اعلان کرنے والے. لہذا ثابت ہویا کہ میرے مصطفیٰ دی عزت و نموس دا بھی مسئلہ ہے وے کہ میرے مصطفیٰ کریم دے آباء و اجداد پاک سن, پاک رحمہ چوں میرے کریم آقا دنیا تے تشریف لے کے آئے اور میرے مصطفیٰ کریم دی جتن تک نسل ہے اللہ دی عزت دی قسم میں اللہ نے سارے انو پاکیزگی بھی عطا فرمائی, اللہ نے سارے انو طہارت بھی عطا فرمائی ہے. قرآن دے وچ لفظ ہے نے وَإِذْ قَالَ إِبْرَاهِيمُ لِأَبِيهِ آزارا, ابراہیم نے جدوں آکیا اپنے باب آزر نو اتتخذ اسنامن آلیہا, تسی کیوں بت بناؤں دے ہو, اے بتانو کیوں پوجا کر دے ہو, بتانو کیوں بناؤں دے ہو, بت پرستی بھی کر دے ہو, بت گری بھی کر دے ہو. آپ نے فرمایا انی اراکا وقومکا من الضالین, فرمایا اے چاچا میں تینوں تے تیری قوم جہلیت اندر ویکھ رہے ہیں, تو بھی گمراہی دے وچ میں, تیرے منن والے بھی گمراہی دے وچ نے. اے لفظ اب قرآن دے وچ استعمال ہویا ہے, اس وجہ تو لوگاں نے تھوڑا جا جناب لفظ اب تو لے کے انہاں استدلال کیتا کہ لفظ ابن جڑا وے عربی دے اندر اے باپ نو آکھیا جاندا ہے. آؤ اللہ دے قرآن تو استدلال کرنے ہاں. اللہ رب العالمین دے پیارے پیغمبر جناب ابراہیم خلیل اللہ علیہ السلام نے آپ نے جڑی دعا منگی ہے, فرمایا ربنا اغفر لی والدیّ, یا اللہ منوں بھی بخش دے میرے والدین نو بھی بخش دے. اگر والدین مشرک ہون تو مشرک تے ہوندہ ہے نپاک, مشرک ہی ہوندہ ہے نپاک, تے اللہ دا پیغمبر ہو کے کسے نپاک واسطے دعا نہیں کر سکتا. اگر حضرت ابراہیم دے والد محترم اگر بت پرست ہوندے تے کدی بھی دعا نہ کر دے, یعنی کہ ابراہیم دی دعا اس چیز کا بیان کر رہی ہے کہ ابراہیم نے دعا کر کے دس دیتا ہے کہ اللہ دی عزت کی قسم ربنا اغفر لی والدیّ, فرمایا میں بھی بخشیا ہویا میرے والدین بھی بخشے ہوئے نے. اگر میرے والدین مشرک ہوندے کدی بھی اللہ دا پیغمبر دعا نہ کردا. اللہ دے پیغمبر نے دعا کی تھی, اللہ نو اتنی دعا پسند آئی. اگر
پیو مشرک ہوندا والدین مشرک ہوندے اللہ قرآن دے وچ ذکر نہ کردا قرآن چ ذکر ہی کر دیتا سی اللہ اپنے مصطفیٰ دے امتیاں نو نماز دے وچ دعا منگن دا ذکر نہ کردا تلقین نہ کردا اللہ نے ذکر کر کے قرآن دے وچ اور امت مصطفیٰ نو نماز دے وچ دعا پڑھن دی تلقین کر کے اللہ بیان کرنا چاہتا ہے دنیا والیو ابراہیم دے والدین بھی بخشے سن ابراہیم بھی بخشے ہوئے نے جڑا قیامت تک جانتا ہے اللہ مینوں تے میرے ماں پیو نو بخش دے فرمایا او بھی یہ دعا کر کے ویکھ لے اسا انہاں دے والدین دی بھی معافی عطا فرما دے معلوم ہویا کہ ابراہیم علیہ السلام دا دعا کرنا اللہ دا قرآن دے وچ ریکارڈ کر دینا اور ریکارڈ کر کے میرے مصطفیٰ دا اپنی امت نو تعلیم دین واسطے اتحیات دے اندر یہ دعا نو ریپیٹ کرنا اس گل دی دلیل ہے کہ جناب ابراہیم نے جڑی اپنے والدین واسطے دعا کی تھی وہ اگر مشرک تے ناپاک ہوندے کبھی بھی دعا نہ کر دے اللہ دے نبی دا دعا کرنا اس گل دی دلیل ہے کہ حضرت ابراہیم بھی بخشے ہوئے نے اور جڑا نبی نال تعلق جوڑ لے اللہ قیامت تک انہوں نے بخشش عطا فرما دیندہ ہے حدیث پاک ایک سماعت کرو تاکہ میں گل اگے لے کے جاواں میرے کریم آقا نے فرمایا لفظ اب جڑا لفظ اب ایک کئی جگہ دے استعمال ہویا ہے میرے کریم آقا علیہ السلام دی حدیث پاک ہے سرکار نے فرمایا تاڑے تین باپ نے نبی پاک علیہ السلام نے صحابہ حیران ہوئے آج کہتے یا رسول اللہ یہ کس طرح ہو سکتا ہے میرے کریم آقا نے فرمایا تاڑا سب نالو پہلا باپ جناب سیدنا آدم علیہ السلام نے آدم علیہ السلام تاڑے باپ نے میرے کریم آقا نے فرمایا تاڑا دوسرا باپ جدے نسب دے وچوں تسی پیدا ہوئے ہو فرمایا او تاڑا دوسرا باپ ہے فرمایا تیسرا تاڑا او بندہ جنہیں تانوں رشتہ عطا کیتا ہے جنہا تاڑا سسر ہے میرے مصطفیٰ کریم نے فرمایا او بھی تاڑے باپ دی جگہ تے ہوئے میرے کریم آقا نے ان آواز سے بھی لفظ آپ استعمال کیتا میرے کریم آقا نے فرمایا جس استاد کو لو تو ساتھ تعلیم حاصل کر دے ہو او بھی تاڑا آپ ہے اللہ دے نبی نے لفظ آپ جڑا ہوئے استاد واسطے بھی بول لیا سسر واسطے بھی بول لیا سگے والد واسطے بھی بول لیا اور جناب آدم واسطے بھی بول لیا معلوم ہویا لفظ اب ایک کئی معنیاں دے وچ وے اگر اس معنی نو حضرت ابراہیم دے چاچے دے ہوتے اسا اس لفظ اب نو استعمال کریے ایدے اندر ساڑھا ایمان بھی بچ جاندہ ہے کہ میرے مصطفیٰ دی جڑا نسب دی اعلیٰ شان ہے میرے مصطفیٰ دے نسب دا جڑا اعلیٰ مقام تے مرتبہ ہوئے وہ دا دفاع بھی ہو جاندہ ہے ایمان بھی بچونا چاہیے ہے تو عزت مصطفیٰ دے پہلا بھی دینا چاہیے ہے معلوم ہویا کہ اہل سنت الحمدللہ کیتا ہے اسا جناب ابراہیم دے چاچے نو آزر نو چاچا تسلیم کرنے اسا باپ تسلیم نہیں کر دے کیونکہ باپ جڑا ہوندہ ہے اگر او دے کرو نبوت شریف لے کے آوے نبوت ایک اللہ دا نور ہے اللہ پاکی دی جگہ تے کدی بھی اپنا نور نہیں رکھ دا ایک کوئی کر نہیں بلکہ جتنے بھی اللہ دے نبی آئے نے انہاں سارے دے والدین پاک سن پاک نسب والے سن پاک طہارت والے سن اللہ دا نبی جتوں بھی ہوندہ وے اللہ انہوں پاک رحمہ وچ لے کے ہوندہ ہے پاک پشتہ جو اللہ انہوں منتقل کردہ ہے کیونکہ نبوت ایک اللہ دے نور دا نام ہے جتے نپاکی ہوئے ہوتے نور نہیں ہوندہ اللہ دی عزت دی قسم ایمان دا تقاضا ہے وے اللہ دے سارے نبی شانہ والے تو جنہ دے وچوں میرے مصطفیٰ تشریف لے کے آئے اور جناب حضرت ابراہیم دے نسب دے وچوں میرے کملی والے تشریف لے کے آئے تو میرے مصطفیٰ دے نسب دا مقام تے مرتبہ کتنا ہوئے گا اعلی حضرت امام اہل سنت مجدد دین و ملت شاہ امام احمد رضا فاضل بریلی رحمت اللہ علیہ آپ نے تو اتھوں تک گل کہہ دیتی آپ نے فرمایا دنیا والے صرف اے نہ سمجھے آج میرے آقا کریم جناب آدم تو لگ کے میرے آقا دے والدین کریمین طیبین
طیبین طاہرین سیدین تک میرے آقا دا نسب ہی آلہ ہے فرمایا قیامت تک جڑے مصطفیٰ دے نسب دے وچوں تشریف لے کے ہونگے جڑے مصطفیٰ دی آل دے شہزادی ہونگے اعلیٰ حضرت نے انہاں دے متعلق بھی فرمایا تیری نسل پاک میں ہے بچہ بچانو رکا تیری نسل پاک میں ہے بچہ بچانو رکا تو ہے عین نور تیرا سب گرانا نور کا تو ہے عین نور تیرا سب گرانا نور کا میرے آقا کریم دے غلاموں آقا کریم جس خاندان جی تشریف لے کے آئے وہ خاندان سارے خاندانہ جو افضل میرے آقا جس گھر تشریف لے کے آئے وہ گھر سارے گھرات افضل میرے آقا جس جگہ تے تشریف لے کے آئے وہ مکہ سارے شہرانہ افضل میرے آقا جس ماں دے پیٹ چ تشریف لے کے آئے وہ ماں پوری کائنات دیا ماوانا افضل میرے آقا جس باپ دی طرفوں تشریف لے کے آئے جناب عبداللہ دا مقام عرفات آلائے میرے آقا جتوں جتوں تشریف لے کے آئے اللہ نے سارے آنوں عزتاں تے شانایتاں کی تیاں لہذا سمجھ جانا چاہیے جناب حضرت ابراہیم دے والد تے اٹیک کرنے والا اور جناب انڈائریکٹ میرے مصطفیٰ دے نسب تے اعتراض پیا کر دائے اہل سنت دا عقیدہ ہے میرے آقا بھی یا اللہ میرے آقا دا نسب بھی یا اللہ بریلی دے بابے تائیں آکھیا فرمایا سب سے بھی سب سے ماران بھی اپنے ماران بھی دونوں عالم کا تو ماران بھی آؤ میری ملت